حقل مار کے پھوپی کو سمجھے سی یا امت کی سن دینی پوریا میں کو اٹھا میں کو سہارا دے میں کو زخمی بابا ملنا ہے پہلا سوال یہ کیتے سے بابا ایڈا جو زخمی ہے آئینا امی العباس وہ گن گئے جندے حسرت زینب کربلا آئی ہے گن گئے میں ہزار چلا اپنے غمج کا نہ روے اللہ تیرے پردہ دارہ دے برکن دے حفاظت کرے ایڈا اوکھا سوال آئینا اخی علیو نیل اکبر میرا نبی دیا شکلہ علا پھرا علی اکبر بابا ایڈا جو زخمی تھی گئے تیرے سجن خین گئے جملہ میں یہ پوری تقریر دا نچوڑ میں قسمہ نہیں بیان کر سنگا میں بعد جو متوجہ تھی وقت بڑا تیزی دینا گزر گئے فرمیدن سجاد تائم بدن بابے دا بدن زخمی نٹھے ایک یہ جیاں وقت آسیا جو حسین اتو ہی ڈھیر زخمی ہو بابا اتو زیادہ زخمی فرمیدن انہم یہینون اجسادنا ہم یہینون اجسادنا انہ تیرے بابے دے بدن کو زخمی کیتے ایک یہ جیاں دور آسیا انہم یہینون ارواحنا او میرے روح تے دل تے ہی میں تلواراں مرے سن جی میں آج میرے بدن تے پہ مرے ہم اصبحو من جیش یزید میرا بچڑا سجاد او لشکر یزید تو ہی بدتر حسن کہ جڑے میں ہی میں آکھا نا کہ حسین اکسی جڑے میرے گھر ری چاہ کے میرے ممبر تے آکے کردار یزید دی وکالت کرے سن تیرے بابے دی محنت تے گھوڑے پہ بھجے لے لشکر یزید حسین دے وجود تے گھوڑے بھجائیں آج آلے لشکر یزید تو بدترین جو اے حسین دے روح تے گھوڑے پہ بھجیں دے مظلوم کربلا دا مقصد پامال تھی دا جڑا دین بچائے ہاں اکبر دے بابے کن گئے ہو دین کن گئے نو آزانہ کن گئے نو جماعتاں کتھا لگ دیا پہیے نو صفحہ کتنے لوگ ان جرے حی علیہ الصلاۃ دی آواز تے دوڑ کے پیان دیں نہیں مک گئی حسین دی محنت کو اسا پہ موقع دے ہیں اللہ وہ قوم پیدا کرے سی جڑے تیری امام بارگاہ کو صفہ نالی بھر دے سن حسین دے سجدہ نالی بھر دے سن حسین دے ذکر تے حجوہ نالی پر کر دے سن سنبھال اپنے آپ کو سنبھال تھوڑا موقعی تھوڑی فرصتی بھی تھوڑی زندگی بھی اپنے آپ کو سنبھال گن وفا کر گن حسین دے جوانہ دے خون نال جڑا خرچہ کیتے اکبر دے بابے خرچہ کیتے اکبر دے بابے سب کا کام میں وہ امیر افضل راکٹ کل ایک بندے سوال کی تھا تو سکی بھی یاد دے جو حسین اللہ دی خاطر کربلا گئے کوئی دلیل کیا ہے وہاں کہ جڑا تو اللہ دی خاطر قربانی دا جانور گھنن میں دیں کتنی محنت نال گھن دیں جو میں ڈھیر پیسے نہ بھرا کوہنا تا اللہ دے رہتے ہی جڑا اللہ دے رہتے تا ایک چھوٹا جڑا جانور کوہنا ہوئے تو کتنا سوچیں دیں تے جائے اکبر جیاں پوتر ہتھا نال موت دے مرحبا ہاتھ کم دن پیشانی پھٹی ہوئی ہے کمر جھکی ہوئی ہے ہائے میرا اللہ شلہ کہیں پوتر کو پیو دائے ویلا نہ دیکھنا پوے جرا ڈہمی دی ڈھل دی دیگر سجاد ڈٹھے میں جانتا تو سارے مومنین ساتھو جرا کل خانیہ دا رواج ہے میں بڑا مطمئن نا شیعہ سنی سارے ایسا بڑی محبت نال کل خانیتیں آتے ہیں یہ ہمدردی ورساد جگر وقت میں دنے اتنے علاقے لے لے کے ہمدرد فاتحہ گلے لگنا مکان ڈیوڑی یہ بہت بڑا ہمدردی وقت ڈھیر سارے مومن کٹھے دعا چا مگدن چاہی مومن امین آکے اللہ مرحوم تے حال تے رحم چا کرے جدہ سیکڑا تے ہزاران دی تعداد دیچ لوگ آمین پیادے ہوں دن ڈھیر سارے قبر آلے دے گناہ معاف تھی میں دن حسن اے بہترین عملے اندھی کوئی شریع حسیت باقی فقہا دے نزدیک ہوئے نہ ہوئے بہتر عمل کل خانی دا جراسا کٹھے تھی دیں اجتماعی دعا دا حکم ہے جماعت نال ہر عبادت افضل ہے جماعت نال دعا منگی ونجے چاہے دعائے کو محل دی شکلی چونگی جماعت نال نماز پڑھی ونجے جیڑی عبادت اسلام میں جماعت کو اہمیت ہے جیڑی عبادت جماعت نال کی تھی ونجے افضل ہے
کل خانی ایسا اجتماع دی شکل جڑی دعا مگدے سجاد کو زخمی نہیں کرے دا جڑا شمر دا تانا زخمی کرے دا پہلا جوانے میں بابے دی لاش دے نال جڑا آپ کھڑے نا علی دی دھی دی ہمت دیکھ عقیلہ تو بنی ہاشم کیوں ہے علی دی دھی دا نا عقیلہ او فعیلہ دے وزن تے ہے کائنات دی عقل مند ترین جدہ ڈٹھس نہ پہ ہونے ٹکڑا دے وچ سجاد خبراسی زینب پھرامد نہیں دے دیا سجاد دے چہرے دے دے دیا جدہ چہرے دا رنگ بدلائے تڑپ کے آدھیے مالی ارا کان تجودہ بے نفس گھبرا کیوں گیا یو میرا بیمار سجاد اپنے آپ کو سنبھال میں شام من رہے تڑپے سجاد آدھے پھوپی اماں جیدہ غریب پتر ہوئے بابے نو کفن پوے دے اپنے بابے دا شلا اپنے غمج کا ڈانا رہے ایمیں تا لوگ اپنا کوئی نہیں رو دے جی میں تو رو پائے سجاد غرباتے آدھے پھوپی اماں جیدہ غریب پتر ہوئے بابے کو کفن پوے دے بابے دا جنازہ چاہ دے کبر بنے دے میری غربت دیکھ میرے سامنے او کرم ریتے ستا پہ جڑا زہرا دی جھولی جڑا جبریل دے پردے سمدہ جڑا جھولا جبریل آدھے اپنے آپ کو سنبھال میں شام وجڑے او میرا بیمار بچڑا جے تو مر گیا تو پھرا بابے دا خون میرے پھرا دا خون چھپ ویسی اپنے آپ کو سنبھال حوصلہ دے دیا یہ امامت کو لیکن کاظم قزوینی لکھ دے جیدی وڈی حوصلے دی مالکی زینب جدہ پتھران دے ڈھیر تلے حسین دے ٹکڑے دے ٹھل اس ویلے زینب دے چہرے تے موت دی زردی آگئی ہے اللہ نے پردے ہٹائیں میرے دیکھیں اللہ نے پردے ہٹائیں زینب کو ترسلی دے من واسطے جدہ پردہ ہٹائیں تا حسین دے سران دی نانا آیا کھڑا جدہ زینب دی دید نانے تے پائیے آدھیے نانا صلی علیہ کا ملیکہ تو سما نانا تیدے تے آسمان آلے درود پر دل حاضر حسین مرمال بدما نانا دے اللہ اکبر اپنے غمج کا جانا روے وقت علی دی دی کو پھرا بھول گئے نانے دے دید پھئیے آدھیے صلی علیہ کا ملائکہ تو سما تیرے ملائکہ سلام بھیجنن حاضر حسین مرملم بدما اگلا جملہ نہیں کوئی مسائب دا پہاڑے